رسول پاک نے فرمایا انما بدی الاسلام غریبا. توجہ نال میں ترجمہ جناب انہوں نے پیش کرنا. وَسَيَعُودُ غَرِيبًا، فرمایا جدوں اسلام شروع ہویا سی نا، دین شروع ہویا سی، میرے نبی علیہ السلام نے لوگاں نو کفر تو کڈیا، انہاں نو شرک تو کڈیا، انہاں نو ذلت تو کڈیا، معاشرے دیاں پئیاں ہویاں گل پئیاں ہویاں گندیاں رسماں تو کڈیا، جڑیاں رسماں انہاں دے گلے دے پھندے بن چکے سن. میرے نبی نے انہاں تو کڈ کے انہاں نو جدو ہدایت دا راہ دتا نا، اللہ دا راہ دسیا، جس مالک گندے قطرے نال پیدا کیتا ہے، آخرکار جنہیں بنایا ہے وہ چلان دا ول بھی دسدا ہے، بناوے ہور چلان دا ول ہور دسے. جگ دے اندر اندے نال وڈی بے وقوفی نہیں ہو سکتی. موبائل جائے بنایا ہے، چلان دا ول بھی ہو دسے گا. ایڈی عظیم کائنات جس رب بنائی ہے، تو کی سمجھنا ہے انہیں بنا کے چھڑ دیتا ہے؟ تیریاں میریاں مردیاں چلن گیاں، ایویں عیاشیاں بدماشیاں رہن گیاں، کافراں دیاں مردیاں چلن گیاں؟ نا، خبردار، جے بنایا ہے چلان دا ول بھی وہی دسے گا. سونےو گڈی لے کے آو، نال کتاب ہوندی ہے، اندے وچ طریقہ لکھیا ہے گڈی چلان دا، اندے مطابق چلایا جے فائدہ حاصل ہوئے گا. رب نے انسان بنایا ہے، ایک کتاب اتاری ہے جنہوں قرآن آخدے نے، اندے مطابق زندگی بنا لے تو دنیا بھی سونی کر جاوے گا، اپنی آخرت بھی سونی کر جاوے گا.